نعت واسطے بحضرت مولانا قاری سمیع اللہ صاحب۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آتے نو شان سناوا شان پیر دیا بدر منیر دیا، آتے نو شان سناوا شان پیر دیا بدر منیر دیا، قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے، سارے اماماں چوں امام ساڈا اچا ہے، اور روڈی چک والے ہو جنہ دا عقیدہ کہ ساڈا سارے چوں امام اچا ہے نا، اپنا بیداری دا ثبوت دیجئے نا، قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے، سارے اماماں چوں امام ساڈا اچا ہے، اوندے قدماں دے وچ رل جاواں، اوندے قدماں دے وچ رل جاواں، شانہ پیر دیا بدر منیر دیا، او ساڈیاں تے عزتاں اللہ نے ودائیاں نے، سنتا رسول دیا ساڑھے حصے آیاں نے، کیوں بدعتاں تے عمل کماواں، کیوں بدعتاں تے عمل کماواں، شانہ پیر دیا بدر منیر دیا، آؤ لوگوں سنو جیڑا آمنہ دا لال، دنیا تے ہویا دا چرچا کمال، آؤ لوگوں سنو جیڑا آمنہ دا لال، دنیا تے ہویا دا چرچا کمال، شان کی میں دسا سونا سب تو سونا ہے، اے ہو جیا دنیا تے نہ کوئی ہونا ہے، شان کی میں دسا سونا سب تو سونا ہے، اے ہو جیا دنیا تے نہ کوئی ہونا ہے، سونا اندہ قد کاٹ سونی چال ڈال، دنیا تے ہویا اندہ چرچا کمال، آؤ لوگوں سنو جیڑا آمنہ دا لال، نعرہ تکبیر، نعرہ تکبیر، حق مسلک کے حق اہل حدیث حضرت مولانا عثمان شاکر صاحب، حضرت مولانا عثمان شاکر صاحب، نعرہ تکبیر۔ نام آیا آقا داتے جانواریاں، نبی دے صحابہ لائیاں جیاریاں، نام آیا آقا داتے جانواریاں، نبی دے صحابہ لائیاں جیاریاں، امت دا انہا کسے کتا نا خیال، دنیا تے ہویا دا چرچا کمال، موجزہ کمال سونے چن توڑے آڑا، ٹوٹے ہویا چن پھیرے آپ جوڑے آڑا، موجزہ کمال سونے چن توڑے آڑا، ٹوٹے ہویا چن پھیرے آپ جوڑے آڑا، انگلاں چوں پانی جاری ہویا بے مثال، دنیا تے ہویا دا چرچا کمال، رب نے بھیجیا جبریل آیا ہے، پیر چم چم کے تے جگایا ہے، نام آیا آقا دا تے جانواریاں، نام آیا آقا دا تے جانواریاں، نبی دے صحابہ لائیاں انج یاریاں، دنیا تے ہویا دا چرچا کمال، موجزہ کمال سونے چن توڑیا، ٹوٹے ہویا چن پھیرے آپ جوڑیا، انگلاں چوں پانی جاری ہویا بے مثال، دنیا تے ہویا دا چرچا کمال۔